یارو میں بہت ہی گل نہیں کردا، میں پورے پاکستان دی گل نہیں کردا، کیونکہ ساڈیاں گلاں تے تسی گھٹ سن دیو۔ اے جڑے ٹی ویاں تے بیٹھے نے نیلے پیلے کوٹ پا کے، انہاں دیاں گلاں تسی بھج بھج کے سن دیو۔ ساڈیاں گلاں تاں چھڑ دیندے کہ ساڈے منہ تے داڑھی ہے، مولوی کہہ کے ساڈیاں گلاں نوں اگنور کر دتا جاندا ہے۔ لیکن اج میں دعویٰ پیا کرنا وا، میں بہتیاں گلاں نہیں جاندا۔ اے جن علاقے دے پنڈاں تے تسی آ کر کے بیٹھے ہو، کسے ایک پنڈ وچ اے جڑا میں طریقہ اصلاح معاشرہ دا بیان کردا پیا وا، میں سر تے قرآن رکھ کے کہن نوں تیار ہاں، میں بلا بنن نوں تیار ہاں، میں جناب ٹک لاؤن نوں تیار ہاں، میں پرے تے پنچایت وچ گل کرن نوں تیار ہاں۔ اے جڑا طریقہ میں بیان کیتا ہے، اے میں نے کیتا ہے رسول اللہ دا امداد ہے۔ اے دے مطابق اپنے علاقے دا کوئی ایک پنڈ سلیکٹ کر لو، کوئی ایک علاقہ کوئی ایک پنڈ سلیکٹ کر لو، سٹیپ بائی سٹیپ اس پنڈ دے وچ سارے قانون نافذ کر دیو۔ جو اس پنڈ دے وچ نا غربت مکے تے اللہ دی قسم ہے اس پنڈ دے باہر بورڈ لایا جے، بورڈ تے لکھیا جے او کاڑے تو آن والا مولوی ساڈے پنڈ وچ کدی نہ مرے، میں مر جاواں گا پر اس پنڈ وچ کدی داخل نہیں ہوواں گا۔ ادماؤ تے صحیح، ادماؤ تے صحیح، او پنجیاں دیاں پھکیاں ادمان والے ہو، کتاب و سنت نو ادماؤ تے صحیح، او 200 دی کلفی ادمان والے ہو، میرے نبی دے دین نو ادماؤ تے صحیح، او نویاں سپریواں ادمان والے ہو کسانو، میرے پیغمبر دے دین نو ادماؤ تے صحیح۔ اسی ایڈی چھوٹی قوم ہوئے پیاں، اپنی سوچ پنجیاں تیواں تے دار تے دو دار تو اچھی بھی کرو نا۔ جڑے قوم ترقی کر دے نے وہ 100 دیاں ادمایا نہیں کیا کر دے، وہ 200 دیاں چیزاں نہیں ادمایا کر دے۔ جو ترقی کیا کرتے ہیں وہ لاکھوں کو ادمایا کرتے ہیں، وہ اربوں اور خلقوں کو ادمایا کرتے ہیں۔ اسی ادمانے ہیں 500 والیاں چیزاں تے خواب ویکھنے اسی ادامت دے، انج تے کچھ نہیں بنن لگا۔ آؤ میرے پیغمبر دے دین نو ادماؤ، آؤ اللہ دے قرآن نو ادماؤ، آؤ شریعت دے قانون نو ادماؤ۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ، حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ جو وقت زیادہ لگ گیا ہے معذرت، وآخر دعوانا